سونے نبی نے منبر دی پیری سیڑھی تے چڑھے نے جڑا درود منکر ہے جڑا درود نہیں پڑھدا سانو آ دیو سن لو روے تو سن لو میرے نبی جناب منبر دی سیڑھی تے چڑھے نے فرمایا آمین آمین دوئی سیڑھی تے چڑھے نے آمین تری سیڑھی تے چڑھے نے آمین سیاپاں دے سارے اگے بھی تو چڑھ دے ہو اے جملے نہیں آتے ہو آج جملے کیوں کھڑے فرمایا جبریل دعائے کرتا پیاسی ہاں ہاں اللہ میں جو ہے دعائے بھی ہے کہ جڑا بندہ میرے نبی تے توجہ میرے لے کرو جڑا بندہ میرے نبی تے درود پڑھدا نہیں ہے درود پڑھدا نہیں ہے میرے نبی تے اس بندے نو اللہ تباہ و برباد کرے اس بندے نو اللہ تباہ و برباد کرے جنہوں اللہ تباہ کرے کوئی بچا سکدا کوئی نہیں بچا اس بندے نو اللہ تباہ کرے جڑا میرے نبی تے درود نہیں پڑھدا جبرائیل دعا کر دے پہنے میرے نبی آمین آدھے پہنے کیڑی وڈی جناب گل ہے اس واسطے درود پڑھنا ضرور پڑھنا بخیل نہیں بننا بخیل بندہ ہوئے گا جیڑا بندہ میرے نبی تے درود نہیں پڑھے گا بخیل دا داخلہ جنت وچ نہیں ہوئے گا دعا قبول کرنا چاہندے ہو مڑ بھی درود پڑھنا ہے نماز قبول کرنا چاہندے ہو مڑ بھی درود پڑھنا ہے آ تینوں آخری روایت سنا دیواں جیڑا بندہ میرے نبی تے درود پڑھے گا اللہ نے فرمایا جیڑا بندہ میرے نبی تے ایک واری درود پڑھے گا اللہ اس بندے تے 70 واری درود پڑھے گا ایک اور مرفوع روایت سناواں جو سبحان اللہ پڑھے میرے نبی نے فرمایا جڑا بندہ میرے نبی تے ایک واری درود کتنی واری سبحان اللہ چاس نال پڑھو تو سبحان اللہ ایک واری میرے نبی تے درود پڑھے گا اللہ دے سارے فرشتے جڑے ارباں خرباں فرشتے نے سنو آخری گل فرمایا جیڑا بندہ نبی تے ایک واری درود پڑھے گا سنو توجہ نال مول پوے سونے تے سواگا خلاصہ کلام خلاصہ نکلو ہے پوری تقریر دا جیڑا بندہ نبی تے ایک واری درود پڑھے گا اللہ دے فرشتے اس بندے تے 70 مرتبہ درود پڑھن گے ایک فرشتہ نہیں ارباں خرباں فرشتے اس بندے تے 70 واری درود پڑھن گے تے فرشتیاں دی تعداد کنی ہے بیت المعمور ہے نا سمانہ تے 70,000 فرشتہ ایک وقت طواف کردا ہے جڑا ایک واری کر لوے ہٹ کے واری ہوندی نہیں ہوندی اننے ارباں خرباں فرشتے جڑے گنتی اچ وی نہیں ہیں جڑا نبی تے درود پڑھے گا اللہ دے فرشتے 70 واری پڑھن گے اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب